اللہم صلی علی محمد و آل محمد بارے لا صفیدہ وچھئی قبول و مقبول فرما بنیاندہ خرچ خرجات اپنی بارگاہج قبول و مقبول فرما بے اولادنو اولاد نرینا عطا فرما بیمارنو شفاء کلی عطا فرما الہی ساڑے وارث دا جلد ظہور فرما دعائیں دی قبولیت واسطے بواز بلند سلوات سلوات دا پڑھنا عظیم عبادت ہے عظیم سمجھ کے بلند سلوات محمد تھوڑی جی اونچا کرے نا ایسی سلوات پڑھو کہ روح معصومین راضی ہو جاویں پرسے دی وارثہ بی بی دی آمد تے اکھا بند کر کے سلوات حضران مظلوم کربلا سید شہداء ریت امام زمانہ علی اکبر دے پاک بابے دی پاک و طاہر نلین صاف کر کے اجازت ہے جی مجلس پاک دا آغاز کریے آغاز مجلس ہے مالک میرے بھائیاں دی صفیدہ وچھائی قبول و مقبول فرمائے اللہ نے کہیں نبی نو ایسے بیٹے عطا نہیں کیتے جیسی علی نو بیٹی عطا کیتی ہے توجہ اللہ نے کہ نبی نو ایسا بیٹا عطا نہیں کیتا جیسا حسین بادشاہ نو بھین عطا کیتی یکم شہبان علی دے وہڑے وچ اس مزمہ سین دا ظہور ہویا توجہ کوشش کیتی کرو بی بیاں دے نا القابات نل چائے کرو میں ذاکر ہاں میں وائز ہاں میں خطیب ہاں ہر کسے نو پتہ ہے ذاکر ہے ساجد ناظم ممبر ہے کوئی میں اتھے آت اعلان کر دے وے جی ہن تواڈے سامنے زیشان پڑسی میں ہور تا کچھ نہ کرسا بانی ناکسا یار کوئی ناظم ممبر تا ایسا رکھے آ جڑا میرے لقب چاہے حالانکہ سارے انہاں دی جتیاں برابر نہیں بحر المصحف مصور غم تے سانو بی بیاں دے نام القابات نال چاونے چاہی دے جی مجلس سے حسین چاہی گئے علی دا نوکر بندے دے نال اس نال گھر جے دے دل چلی وسدا ہے یکم شہبان نو علی دے ہتھاں تے بول دی ہوئی ناج البلاغا آئیے یکم شہبان نو علی دے ہتھاں تے بول دی ہوئی نیجل بلاغ آئی ہے بی بی دے تین لقب ساجد برائینا تے فضائل انہ تے مسئل شریکت الحسین عدیلت الحسین محافظ امامت شریکت الحسین عدیلت الحسین محافظ امامت ویسے تا بی بی دے ڈھیر سارے لقب ہیں متکلمہ بنت قرآن بی بی ہر بندہ آدھے جو بی بی شام بھرا بچاون گئی میں آدھا نہیں خدا دی وحدنیت بچاون گئی شام خدا دی وحدنیت بچاون گئی چلو بات محافظ امامت بی بی کیویں علامہ صاحب تشریف محافظ امامت بی بی کیویں غدیر دے مقام تے سوا لکھ صحابی دے وچ براد ہاتھ نپ کے علی دی ولایت دا اعلان کرنا سوکھا شام دے دربار سجاد دی محافظت کرنا اوکھا شام دے وچ سجاد دا ہاتھ نپ کے بھائی جدن دربار شام دے وچ امام سجاد انہوں فضائل دی بات کر رہے ہیں مصحب دی بات نہیں کر رہا تو فرمایا تعرف کراؤ فرمایا گیا علی ابن حسین امام دا نام علی ابن حسین تو ویک کے پیادے حسین دا بیٹ ہے ہاں حسین دا بیٹ کربلا کون کون شہید ہویا علی اصغر علی اکبر تو ویک کے سجاد علی پاسے ویک کے پیادے سجاد تیرے باپ نے ہر بیٹے دا نا علی رکھے امام دی اکھچ اکھ پا کے پیادے نو ظالم یاد رکھ تیرا باپ تا قیامت نام علی مٹاون دی کوشش کردہ ریا میرے باپ نو اللہ ہزار بیٹا دے ویا
ہزار دا نام علی رکھیا، میرے باپ نے ہمیشہ واسطے نام علی نو زندہ کر دیتا، نام علی نو زندہ کر، محافظ امامت بی بی۔ چلو شریکت الحسین تو ہر کوئی جاندا ہے، حسین دے مشن دی آپ دی بھائی وال بہن، عدیلت الحسین تو مراد حسین کی برابری کرنے والی، حسین کی برابری کرنے والی۔ چلو دسا بی بی برابری کیویں کیتی ہے؟ چلو اسکل جد منزل سوق تے حسین ابن علی ڈیرا لائے ہوئے آئی، تو آلیہ دا محمل اتھے آئی، حسین دا مرتجز نال آئی۔ جد مکے آئی تو آلیہ دے محمل نال حسین دا مرتجز آئی۔ دو محرم کربلا ڈیرے لائے، جد کربلا ڈیرا لایا آلیہ دے محمل نال حسین دا مرتجز آئی۔ جد دا محرم مسلمانہ بہن تے بھرا دیاں سواریاں دے رنگ تبدیل کیتے، بھرا نو کے نیزہ تے آیا، بہن بے پلانے اٹھتے آئی، سانگ جتھے حسین دی آئی بہن دا محمل نال آئی۔ جد رہائی ہوئی حسین ابن علی دا سر بہن دی جھولی اچ آیا، کربلا تک پھر ترتیب ایو آئی، لیکن جدن حسین مدینے تو ٹرے آئے اے ترتیب نہیں، آلیہ دا محمل لگا آئی، حسین دا مرتجز پیچھا آئی، بہن ویک کے پیادی حسین تو جاندا ہے میں تیرے چہرے دی عاشقاں، اپنا مرتجز میرے محمل دے نال کر، تے شبیر مڑ مڑ کے مدینہ وے دائی۔ بہن ویک کے پیادی حسین نانے دے مدینے نال ڈھیر پیار رہی، تو ایتھائیں تک پاؤ، عباس جانے، کربلا جانے، آلیہ جانے، شام جانے، بہن دے کو لا کے پیادے میں ویلا یاد آندا ہے جدا مدینے وچ میرا بچپن آئی، نانا موڈے تے چہندا تے رو کے آدھا مدینہ ساڈا ہے، اسا مدینے دے سردار ہیں، میں روندا تاہا 80,000 دی آبادی ہے، مینوں کہے روکیا نہیں، 80,000 دی آبادی ہے، مینوں کہے روکیا نہیں۔ حسین تاروں نے جو وطن تے دھی ٹکائی کھڑا ہے، حسین تو ہک ٹکائی ہے، او دے نال 56 ودا کیتے، حسین میری محمل تک روندیاں نال لگی آئی ہیں۔ میں عباس نو آکھے انہاں نو چالے میری حسین بغیر نبھدی نہیں، انہاں نو چالے میری حسین بغیر نبھدی نہیں۔ حسین ابن علی رومنا شروع کیتا، جدن حسین ابن علی رومنا شروع کیتا، عید النبی دا روزہ ہلیا، عید النبی دا روزہ ہلنا، عید بطول دی قبر ہلی، تے عباس ویکھ کے پیادا اے دو ہی قبراں تو ادن ہل دیاں جدن حسین روندا ہے، میرے جیندے آں تے زہرا دے چن نو کہیں روایا ہے، شبیر انج کر کے دوویں ہاتھ متھے تے رکھ کے پیادا، ہائیو میری غریب دی، ہائیو 40 لنگی دی کلی وارث غریب دی۔ عباس بھرا دے قدماں تے ہاتھ رکھ کے پیادا، نہ میں تھکاں نہ محمل مکے، نہ دی ڈیر پیاری ای تے میں محمل تے بہلاواں۔ ویکھ کے پیادا عباس ویلا روئندا ہے، ایندی شکل میری ماں دے وانگے، عزادارو دین کتھے حسین بہا کے ٹریا، سڑے ہوئے دروازے تھے، شبیر آدھا آ عباس جیڑا پور بچ گیا ہے انہاں نو محمل تے بہلاویے، غریب سڑے ہوئے دروازے تھے آ کھڑا ہے، منظر عجیب آ، بہن برا دے دامن وچ ہاتھ پائی کھڑی آ، جیڑا بندہ تیاری سن کے روان دا آدھی محسوس کریں، مترائے محرم دی مجلس کھڑا پڑدا، پہلا وین کروں اتنی ہائے کریں، نال علی مومن تیری ہائے دا گواہ بن جاوے۔ غریب سڑے ہوئے دروازے تے آ کھڑا ڈٹھا ہے، بہن میرا دے دامن وچ ہاتھ پائی کھڑیے، روان والے بھرا ویندے بہن ونجن نہیں دیندی، آدی اکبر میں تیرے ونڈے دی بہن، آدی اکبر بابا سیرا پواوی پوالوی، بابا گانا بناوی بنا لوی، آدی اکبر پلوکے تو نہ بداوی، میں تیرے ونڈے دی بہن، روان والے اکبر چند قدم چندے دامن چھکی محسوس ہوندی ہے، پیچھا مڑ کے وے دے بہن دامن نال گڑ بدی کھڑیے، رونیے تے رو کے پیا دیے جے پلو بداوی، آئے او دین دا ہے خاک تے پے رہلا چا تیرے نقش قدم، میں چوم کے جیسا من بھین دیا، من شاہ چا جڑ بھینہ دے بھرا بیٹھے ہو، روان دالے بھین باندی باندی مٹی تے بہ گئی ہے، آدھی اکبر آمینہ تلا غریب آدھے کہڑی لاما، رنیت رو کے پیا دیا ذرا کھول چا تڑیاں، آئے وہ چول دیاں
ਮੈਂ ਕੋ ਸੰਗ ਦੀ ਜਾ ਇਹਨੂੰ ਗਰੀਬ ਆਇਆ ਯਾਦ ਹੈ ਅਕਬਰਾ ਤੇਰੀਆਂ ਮਾਵਾਂ ਥੱਕ ਪਈਆਂ ਬੀਬੀ ਆ ਦਿਆ ਸਜਾ ਦਾ ਬਾਬਾ ਬੀਬੀ ਆ ਦਿਆ ਅਲੀ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਅਸਗਰ ਦਾ ਬਾਬਾ ਬੀਬੀ ਆ ਦਿਆ ਕੁਬਰਾ ਦਾ ਬਾਬਾ ਸਕੀਨਾ ਦਾ ਬਾਬਾ ਸਯਾਦਾ ਦੇ ਹਰ ਕਹਿੰਦਾ ਲੱਗਦਾ ਤੇਰਾ ਕੁਝ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਆਦੀਏ ਬਾਬਾ ਮੈਂ ਲੱਗਦਾ ਹੋਇਆ ਮੈਨੂੰ ਨਾਲ ਲਈ ਜਾਵਿਆ ਗਰੀਬਾ ਦੇ ਮੇਰੀ ਮਜਬੂਰੀ ਏ ਧੀਆ ਦੀ ਕਿਹੜੀ ਮਜਬੂਰੀ ਸਯਾਦਾ ਦੇ ਪਹਿਲੀ ਮਜਬੂਰੀ ਤੇਰੀ ਸ਼ਕਲ ਮੇਰੀ ਮਾਂ ਦੇ ਵਾਂਗ ਆਦੀਏ ਬਾਬਾ ਤੂੰ ਹੀ ਮਜਬੂਰੀ ਸਯਾਦਾ ਦੇ ਔਖੇ ਪੰਦਨ ਔਖੇ ਪੰਦਾ ਦਾ ਨਾ ਆਵਣਾ ਰੁੰਨੀਏ ਤੇ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੀਏ ਤੋੜੇ ਔਖੇ ਪੰਦ ਸਹਿਰਾਵਾਂ ਦੇ ਤੋਖੋ ਕੋਈ ਤਕਲੇ ਫਨ ਦੇ ਸਾ ਮੈਨੂੰ ਸ਼ੌਕ ਵੀ ਰਦੀ ਸ਼ਾਦੀ ਦਾ ਮੈਂ ਪੈਦਲ ਸਫਾਰ ਕਰੇ ਸਾ ਰੁਨੀਅਤ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੀ ਥੀ ਮਰਜ਼ ਬਿਮਾਰ ਅਲਾ ਲਾਨਤੁਲਾਹ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਹੁਤ ਹੀ ਮਨਜ਼ੂਰ ਮਕਬੂਲ ਮਜਲਿਸ ਦੁਆ ਹੈ ਖਾਲੇ ਕੇ ਕਾਇਨਾਤ ਬਾਨੀ ਮਜਲਿਸ ਦਾ ਪੁਰਖਲੋਸ ਹੈ ਤਮਾਮ